بسم اللہ الرحمن الرحیم۔ حقیقت محمد دی پا کوئی نہیں سکدا، اتھاں چپ دی جا ہے الا کوئی نہیں سکدا۔ ابو بکر و فاروق و عثمان و حیدر، ایو راز مشکل دسا کوئی نہیں سکدا۔ محمد دی صورت ہے صورت خدا دی، میرے دل تو نقشہ مٹا کوئی نہیں سکدا۔ اساں در محمد دے سجدے کرے سوں، جو ہیں در تو سر سادا چاہ کوئی نہیں سکدا۔ محض لا دوا ہاں طبیبیں کو آکھو، میری مرض دی کر دوا کوئی نہیں سکدا۔ آنا الحق آنا اللہ علاوان ہے سوکھا، آنا احمد ان کو علا کوئی نہیں سکدا۔ مذاہب دے جھگڑے اساں چھوڑ بیٹھے، محبت دا جھگڑا چھڑا کوئی نہیں سکدا۔ یہ ڈاڈھے علیہ سو عمل حبت تھی سن، عمل حبت تھیں کو ولا کوئی نہیں سکدا۔ بلا ترفعو فوق صوت النبی، بحکم خدا غل مچا کوئی نہیں سکدا۔ شریعت طریقت حقیقت دے قصے، سوا معرفت دے دسا کوئی نہیں سکدا۔ علی شیر حق پیر مشکل کشا دے، سوا جام کوثر پلا کوئی نہیں سکدا۔ سوا چار یاریں نبی مصطفیٰ دے، خلافت کو ہرگز چھکا کوئی نہیں سکدا۔ حقیقت محمد دا لا حل معما، نہ حل تھیا ای کو حل کرا کوئی نہیں سکدا۔ اساں نت محمد دیاں ناتاں بنے سوں، اساں وانگ ناتاں بنا کوئی نہیں سکدا۔ جے سر ڈیوو او اتھاں سر لڑیں دے، جے سر ڈیوو او اتھاں سر لڑیں دے، سوا سر ڈتے ہاتھ اڑا کوئی نہیں سکدا۔ سے آغاز و انجام پاک است یارم، زبان ڈل دیے حق علا کوئی نہیں سکدا۔